الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وللآخرة خير لك من الأولى. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت کی حمد و ثنا ہوگا. درود و سلام برگاہ سید الانبیاء محمود کی بنیاد شافی روز انتظار نبی کرم شفیع معظم تاجدار فتحہ سید کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات سید بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وآلہ وسلم عظیم القدر. حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فاتحہ کی حمدی بڑی معروف ہے مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کی کتاب. اس آیت مبارکہ میں حضرت تعالیٰ نے ارشاد فرمایا: وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. فرمایا محبوب تو ہٹی ہر گزری ہوئی گھڑی نہ لو، آمد والی گھڑی بہتر ہو بہتر ہو. مفسرین فرماتے ہیں کہ اس آیت مبارکہ کا ایک معنی یہ بھی کہ محبوب تو ہٹی دنیا نہ لو، آخرت اندر تو ہٹا مرتبہ اس تو بھی زیادہ بلند ہوگا. نبی کریم علیہ السلام نے جب وحی رک گئی، اچانک اللہ کریم نے وحی کا نزول روک لیا. تو کافرہ نے نبی کریم علیہ السلام کو اطلاع دیتا کہ تیرے رب نے تیرے چھوڑ دیتا ہے. اللہ نے ارشاد فرمایا: ما ودعک ربک وما قلی. نہ تیرے رب نے تیرے چھوڑے نہ تیرے ناراض ہے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. فرمایا محبوب جو وقت گزرتا جاوے گا اسی تینوں اور بلندیاں تے مرتبے عطا کر دے گا. بعد مفسرین نے لکھا کہ دنیا میں جو حضور دے جڑے مرتبے بلند نے ورفعنا لک ذکرک کا حصایا تجھ پر ذکر اونچا ہے تیرا بول ہے بالا تیرا. دنیا تے جڑے اللہ نے مرتبے عطا فرمائے، اللہ جڑے اپنے محبوب نے قیامت نو مرتبے عطا فرمائے گا. اللہ فرماتا سونیا اپنے تے بیگانے سارے دیکھتے رہ جاندے. جب اللہ کریم اپنے محبوب نے مقام محمود عطا فرما دے. اور جب اللہ کریم اپنے محبوب نے اللہ
لوائل حمد عطا فرماوے گا کہ سارے انبیاء کے انہاں دیاں امتاں نبی پاک دے جھنڈے دے سائے تھلے نیچے امت تو اللہ کریم نے ارشاد فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اور بعد مفسرین نے کتابیں یہ کیتا کہ اللہ کریم فرما دے محبوب تو ہاڑی ہر گزرن والی گھڑی نالو آمن والی گھڑی قیامت تک اے محبوب کریم علیہ السلام وہ بہتر ہوئے اور میں تو تسی دیکھ رہے ہیں کہ جو زمانے گزر دے گئے اور جو گزرتے جا رہے ہیں اللہ اپنے محبوب کا مرتبہ تے مقام مزید بلند فرما رہے حضور کے غلام زیادہ ہو رہے امت مصطفیٰ بڑھتے جا رہے ہیں پچھلے سال نالوں اس سال میلاد شریف زیادہ زور شور دے نال منایا گیا گلی گلی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف نے محافل سج رہی ہیں نبی پاک دے دین مدین اسلام کو اللہ کریم مزید بلندیاں عطا فرما رہے ہیں اشار بلد آخرت خیر لک من الأولیٰ دے وعدے پورے کیے جا رہے ہیں حالانکہ نبی کریم علیہ السلام عظمتہ لے کے آئے ساری فضیلتہ لے کے آئے مگر پھر بھی وعدہ کیتا جا رہے محبوب اسی تیریاں شانہ تے تیریاں رفعتاں تے تیریاں بلندیاں میں تو اور اضافہ کر دے رہا ہے آپ احباب سال کا 2 4 جمعۃ المبارک تو بچپن مصطفیٰ کے حوالے میں گفتگو سماعت فرما رہے ہوں اس آیت مبارکہ کے تحت میں وہ بچپن عرض کرنا چاہ رہے ہیں کہ نبی کریم علیہ السلام کا بچپن تسی سماعت کی کہ جب ماں دی گودی چاہے تو کیسے معجزات رونما ہوئی اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ لے کے گئیاں کہ آپ فرما دی میں کہ جی میں خوشبوئیں دا دیس اپنے نام لگے جا رہے ہیں آپ فرما دیئے کہ جب میں اپنے گھر لے کے گئی کہ 7 بکریاں سن کے 100 بکریاں ہو گئی آپ ارشاد فرما دیئے کہ غربت ختم ہو گئی اور سیرت نگار لکھ لیں کہ اس قدر اما حلیمہ سے جب برکات دا نزول ہویا کہ پورے علاقے کے اندر اگر کوئی بیمار ہو جاتا ہے کہ وہ آ کے اما حلیمہ کا دروازہ کھٹکا رہے کہتے ہیں حلیمہ سے بیمار ہو گئی اما حلیمہ فرما دیا میرے کو کیوں آئے ہو کہتے ہیں تیرے گھر شفا والا رسول آیا اما حلیمہ نبی پاک دے ہاتھ مبارک دے آپ دے قدم مبارک کو دھو کے لوگوں نے پانی پینا دیا نے اللہ شفا عطا فرما دے اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ کا وہ گھر شفا خانہ بن گیا پورے علاقے کے واسطے اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ ایسی ایسی برکات میرے گھر میں جو ہون لگ گئیاں کہ غربت ختم ہو گئی ایک دن دروازہ کھڑکیا کہ اما حلیمہ پیغام بھیجا کہ کون آتے جی اسی قبیلے سے سردار آئے آپ کو خیال آیا کہ جب میں غریب سامنے اپنے رشتہ دار ملن نہیں سکا دے امیر ہوئیاں کے قبیلے دے سردار آئے اما حلیمہ فرما دیا پوچھ کیا کدھر آئے ہو تو کہنے لگی حلیمہ سی مشورہ کر کے آیا کہ انہوں قبیلے دا سردار نہ بنا دیں بولو سبحان اللہ اس ساریاں برکات میرے نبی دیاں وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ جو وقت گزرتا جا رہے اللہ اپنے محبوب دے مرتبے دے مقام مزید بلند کرتا جا رہے سائیں سردار سے بولنے کے اندر سارے جگ چون حلیمہ قریب نیسی قبلی والین لے کے امیر ہو گئی سارے جگ جو حلیمہ غریب نیسی کملی والین لے کے امیر ہو گئی رب فضل کی گاؤں ادھے بھاگ جاگے سارے جگ دیاں دائیاں پیر ہو گئی اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیے
جڑیاں 700 بکریاں دا اجڑے آپ فرماتی ہیں کہ ایک سونی یہ سفید رنگ دی بکری ویل کے نام اما حلیمہ اپنی بیٹی نے بلایا شیمہ بڑی بیٹی جی امی اصل نام کی خزافہ شیمہ کہتے ہیں پیار دینا جی امی جان چھوٹی بیٹی نے بلایا انیسہ جی امی عبداللہ جی امی جان ابا حلیمہ سارے گھر والے نے کٹھا کر کے فرما دیا او جو بکری ہے نا اے میرے محمد دی ہے خبردار آج تو بعد انہوں کوئی مارے نا ایدہ دودھ میرا پتر محمد پیا کرے گا اما حلیمہ فرما دیا جب بکری لائی نا میں سونے دے نامے تے او دے تے چاہ بیکھن والے انہیں ایویں خوش رہنا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں کہ ساڑھے گھر بھی ایک بکری سی آپ فرماتی ہیں جب نبی پاک نے بیڑ میں جانا نا تو اس بکری نے نکرے چلا کے نا تو چھوٹا کر کے بیٹھے رہنا جب اس سرکار نے باہر تشریف لے کے جانا تو انہیں اٹھکیلیاں کرنا توڑا لگا دیا علماء فرماتے ہیں کہ نبی پاک نے ادب وچ بیٹھ جاتی سی پر صوفیاء نے بھی بڑی محبت کی بات لکھی آپ فرماتے ہیں ادب تو جڑا کر دی سی اصل جب حضور کمرے چاہتے سان تو وہ بیٹھ کے نا تو حضور دا دیدار کر دی رہتی سی تو جب حضور باہر تشریف لے جاتے ہیں کدے ادھر تے کدے ادھر ماہی نو ڈھونڈ دی پھرتی سی سرکار نو ڈھونڈ دی گرامی قدر حضرات اما حلیمہ فرماتی ہیں کہ شام نو میں حضور نو گود چلے کے نا تے بالکل دروازے چ بیٹھ سامنے چوتھی رات چل پہ چمکے ہن اما حلیمہ کدے چن والے ویکھے تے کدے چن والے ویکھے ایڈے تسی گل دے پکے ہونا کہ میں جب تک نہ کہاں سبحان اللہ کہ تسی کہندے ہی نہیں صدقے جاواں تہاڈی سبحان اللہ تو ایک بار اور بولو بلا سبحان اللہ ملتان کو آئے نا تے نہ دسو بلا سبحان اللہ کی میں بول دینے چاہتا ہوں ہاتھ چوکے بولو سبحان اللہ میں تو آڈی مرضی ہوئی تقریر سناواں گا میں ذرا تو نے چیک کر رہے ہیں تو تھا کہ نہیں سب نہیں اما حلیمہ فرما دی کدے میں چاند والے ویکھاں تے کدے میں اپنے چاند والے ویکھاں میں ترا کے پیش کر جا کرنا میں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو انی رسول اللہ علیکم جمیعا وہ سارے اللہ رسول ہے نا اما حلیمہ فرما دیا بکری بولو انہیں اما حلیمہ دے گھر کیسے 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 نظارے ادھے میں گفتگو کرتا رہا تے بڑی لمبی گفتگو ہو جاتی مگر میں چونکہ اس سلسلے دی آخری کڑی اگلے جمعہ تک مبارک نے انشاءاللہ بڑی 11ویں شریف کے حوالے نال حضور غوث پاک رضی اللہ تعالیٰ کا ذکر خیر چھیڑا گے اما حلیمہ فرما دیا تقریباً
مائیاں بچے پال دیا سن 2.5 سال کا گزر کے پتہ بھی نہ چلے گا اما حلیمہ فرما دیا ہن میں حضور نو ماں نو واپس کر کے آنا سی اما حلیمہ جب حضور نو لے کے ٹری اپنی وادی جو مکے والی نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم نو لے کے ٹری اپنے بنو سعد قبیلے جو باہر آئیاں اما حلیمہ فرما دیا اچانک میرے خیال آیا نہیں حلیمہ ان چھڑ کے آ جانا آپ فرما دیا میرا کلیجہ منہ نو آ رہا سرکار نے کھڑ کے نا تے چک کے گودی چ بٹھا لیا تے اما حلیمہ روئی جاوے تے اپنے آپ کو کہہ لگیا نہیں حلیمہ کہتے دے بعد گھڑی نہیں گزرتی راتاں کیویں گزارے تیری تے گھڑی نہیں مصطفیٰ دے بعد گزرتی کیویں راتاں تے دن گزاریا کرے نوجوان یہ بچار کر دی اما حلیمہ جڑے والے منگی آئی آکے کملی والا جڑے سیدہ آمینہ دی گودی دے اندر رکھے آؤ سیدہ آمینہ متھا جو کے پتر نو سینے میں لایا فرما دیا حلیمہ نے بڑے چاواں نال میرا دلے یتیم پلی آئی حلیمہ منگ کی منگنی ہے اما حلیمہ ہاتھ جوڑ کے روئی جا رہی ہیں فرما دیا آمینہ مینوں بکریاں دی لوڑ ہے مینوں تیرے تحفے چاہیے نہیں مینوں پیسے تے کپڑے درکار نہیں سیدہ آمینہ فرما دیا حلیمہ منگ کی منگنی ہے سیدہ حلیمہ رو کے کہنے لگی آمینہ مینوں کچھ نہ دے کچھ دینا ہی تے مینوں محمد دے محمد دے سنی ماں دا پتر بولے اما حلیمہ نے اس طرح کر کے نا جھولی پھیلا لی تے فرما دیا کچھ دینے تے مینوں محمد دے دے واہ سیدہ آمینہ میں تیری یتمن تو صدقے جاواں ایڈی سخی ماں پتر نو چکیا تے دوبارہ حلیمہ دی گودی چڑھ کے فرما دیا لے جا انہاں دنوں وچ علماء فرماتے ہیں کہ مکے ایک وبا پھیلی سی جویں کرونا دی وبا پھیلی اس طرح کوئی وبا بخار دی پھیلی سی سیدہ آمینہ نو بھی خیال آیا کہ میرا یار کدھر مکے رہے تو کدھر بیمار نہ ہو جائے فرما دیا حلیمہ واپس لے جا سارے بچے تائیاں دے بیڑے تے تائیاں دے گھر 2.5 سال رہ گئے میرے آقا علیہ السلام تقریباً 4.5 سال اما حلیمہ دے بیڑے بس کیا ہے لو بھائی اما حلیمہ 4.5 سال کا پال کے مکے چھوڑ گئی اور نبی کریم علیہ السلام اپنی امی تے اپنے دادا جان دے نال رہے اللہ نہ کرے پوترا یتیم ہوئے نا تے دادے نو بڑا پیار تے پوترا ہوئے کملی والا سونا دادا جی دیاں اکھاں دا نور سن ہر میں کعبہ دے اندر جتھے حضرت عبد المطلب دی نشست لگائی جاندی نا سجادہ مصلی رکھا جا رہا ہے کسی عرب کے سردار بھی جرم نہیں کہ اتنے بیٹھ جاوے کوئی ہستی دوڑ دے آمدے نے تے آپ کے نام تے دادا جی دے مصلی پہ بیٹھ جاندے لوگ بیٹھ کے پوچھتے ہیں ان کے بچہ کون ہے جڑا حضرت عبد المطلب دے مصلی تے نشست تو چے بیٹھ گئے تے چاچیاں نے کہا کہ ساڈا بھتیجا ہے اے اپنے دادے دی اکھاں دا نور ہے لوگاں نے اٹھاون دی کوشش کرنی تے حضرت عبد المطلب نے فرمایا خبردار اے اصل وچ بیٹھن دی جگہ یہ سونے دی ایڈی ایتھے جگہ بیٹھن دی آپ نے فرمایا مینوں انج لگدا ہے کہ پڑھے مرتبے تے بلند مقام والا ہوے گا ولل آخرت خیر لک من الاولی گرامی قدر حضرات نبی پاک دا ہن بچپن سنیے ایسا حسین بچپن ہے کہ بچپن ہے پر بچپنا نہیں بچپن ہے بچپنا نہیں اعلیٰ حضرت فاضل بریلوی اس بچپن دے بارے فرماندے ہیں آپ فرماندے ہیں اللہ اللہ بچپنے کی خبر اللہ اللہ بچپنے بچپنے کی خبر اس خدا سلام
وصال ہویا سیرت دیاں کتاباں وچ پڑھیا جدوں نبی پاک دے دادا دی جانا جنازہ ٹریا میرے آقا علیہ السلام 8 سال دی عمر اپنے دادے دے جنازے دے اگے روندے پہ جاندے نے نوجوان جڑے میرے مقام ہجوم دے اندر میرے نبی دے دادا جان دی قبر بن گئی اج بھی میرے نبی دے دادا جان حضور دے آبا و اجداد دی قبروں سے قبرستان دے اندر مکہ المکرمہ دے اندر موجود نے نوجوانوں جڑے میرے 8 سال دی عمر ہے ماں دا سایہ بھی ٹر گیا باپ دا سایہ بھی ٹر گیا دادے دا سایہ بھی ٹر گیا اللہ فرمائے کملی والے تیرے تے میرا ہی سایہ جاوے تو جگ تے تیرا ہی سایہ کر دے سارے تو پہلا جڑا چاچا اٹھ کے کھلوتا نا وہ نام سے حضرت امیر حمزہ فرمایا میں پایا حارث میرے نبی نے تایا جانا اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے نہیں میں پالا حضرت عباس چاچا اٹھ کے کھلو کے فرمان لگے کیوں میں پالا ابو لہب کہنے لگا میں پالا حضرت ابو طالب فرماتے ہیں چاچا جان میں پالا نبی پاک نے کو حضرت عاتقہ اٹھ کے کھڑی ہو گیا فرما دیا نہیں میں پالا پھپھو صفیہ بولیاں تے فرما دیا نہیں میں پالا سونا ہی بڑا ہر ایک دی تمنا میں اپنے بڑے لایا آخر فیصلہ ہویا کہ جنوں سونا پسند کرے چاچے تائے پوتیاں سارے دیا نگاہ روح مصطفیٰ تے لاگی میں کون سونا کنوں پسند کرتا ہے میرے آقا بھی جگہ پر پوچھ رہے ٹوڑے ٹوڑے آقا تے مولا علی دے ابو جان حضرت ابو طالب دی گودے چاہ کے بیٹھ گئے ابو طالب نے اپنی خوش بختی سمجھی سونے نے اٹھایا تے گھر لے کے آئے تھے آپ نے کیونکہ اپنی اولاد کافی زیادہ سی اور ظاہری طور سے ذریعہ معاش بھی کوئی نہیں سی مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد فرماندیاں نے کہ سارے گھر وچ اتنا کھانا ہوندا سی کہ ایک بندے دا کھانا تے اسی سارے گھر دے افراد مل کے بیٹھ کے کھانے ساتھ پیٹ کسے دا بنی سی بھردا کسے دے حصے چ ایک کسے دے حصے چ 2 لقمے آ جاندے پر جدوں آئے نا کملی والے تے کھانا اتنا ہی ہے پر جدوں سونے بیٹھ کے نال کھایا نا تے چاچی فرمانیاں میں دیکھیا سارے پیٹ بھر کے کھا کے اٹھ کے چلے گئے تے میں ڈھکن تے کپڑا اٹھا کے دیکھیا تے جے روٹیاں بھی اوویں تے بوٹیاں بھی اوویں سبحان اللہ تھوڑا سبحان اللہ ہولا بولیا سبحان اللہ ہاتھ بالکل چکا کرو نظر لگ جاندی سبحان اللہ جڑا حضور دی عظمت سن کے بھی نہ بولے وہ تے پھر بولنے ہی کدے نہیں سبحان حضرت ابو طالب فرماتے ہیں کہ ہن میرے گھر کے برکتاں دا نزول ہونا شروع ہو گیا چاچی فرماندیاں نے کہ بچے جدوں میرے سو کے اٹھتے نے انسان جدوں بھی سو کے اٹھے تو نہیں اکھاں تے نیند دا خمار ہوندا ہے پر جدوں حضور سو کے اٹھتے نے نا فرش بڑا خوشگوار موڈ ہوندا ہے پتہ ہی نہیں چلدا کہ سو کے اٹھتے چہرے دے کوئی اثرات نہیں ہوندے نیند دے حضرت ابو طالب فرماتے ہیں کہ میرے گھر وچ ایڈا حسین بچپن کہ آپ دا چونکہ نبی پاک نے اتنا شدید قسم دا پیار سی نا کہ آپ فرماتے ہیں کہ میں اپنے بچیاں نوں نال نہیں سلاتا
گرمی بڑی ہے. آپ فرماتے ہیں میں ایک دو بار تو واقعہ کہ کمیز اتار لو. پر نبی کریم علیہ السلام اتنے حیادار بچپن رسول سنا رہے ہیں کہ کمیز نہیں اتار دیں. کئی ہمارے بزرگ کئی بیٹی ہوتے ہیں گرمی کی وجہ تو اپنے گھر میں اندر نا کمیز اتار کے بیٹھ دے. حالانکہ یہ ناجائز نہیں ہے مگر کوئی پسندیدہ فعل بھی نہیں. ایک پسندیدہ فعل بھی نہیں. حیات یہ کہتی ہے کہ کسی حالت سے اندر بھی بے پردہ نہیں ہونا چاہیے. حضرت ابو طالب فرماتے ہیں میرا خیال ہے کہ دن میں زد کی تھی 2-4 مرتبہ کہ کمیز اتار لو گرمی بڑی ہے کمیز اتار لو. تے آپ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمانے لگے پھر یہ کرو ذرا چہرہ دوسرے پاسے کرو. آپ فرماتے ہیں میں چہرہ دوسرے پاسے کر لیا. حضور نے مینوں نہیں پتا کپڑے اتارے کہ نہیں. مجھ میں انج لگے کہ میرے تے سونے کے درمیان کوئی چیز ہے. بولے نہیں سبحان اللہ. ایٹا تھوڑا ہاضمہ درست ہے ہر گل ہی ہضم کر جاتے ہو یار. اونچا بولا کرو سبحان اللہ. حضرت ابو طالب فرماتے ہیں ایک دن مکہ بارش نہیں ہو رہی تھی کافی عرصہ گزر گیا قحط پہ گیا. مکہ دے لوگ ایک دوسرے نے مشورہ کریے بارش واسطے کی کریے کوئی آکے چلو کعبے چل کے دعا کریے. ایک بول کے کہنے لگا تو انہوں نہیں پتا تواڈے مکے دے اندر حضرت ابراہیم علیہ السلام کی اولاد تے نسل رہتے ہیں. انہاں دا ترلا کرو. لوگ کٹھے ہو کے حضرت ابو طالب کا دروازہ کھڑکایا کہ بارش نہیں آ رہی تھی کچھ کرو. گرامی قدر حضرات حضرت ابو طالب نے حضور نو لایا انگلی دے نال کعبے چلایا. نبی پاک دی کان مبارک تو کپڑا اٹھا کے نا حضور دی کان مبارک لگا کے نا کعبے دی دیوار نال تے دور ہٹ کے کہندے نے کعبے والے تینوں اور گورے رنگ والے دا واسطے بارش نازل کرو. سارے مکیاں نے اس ویلے ویکھیا بچپن رسول کہ حضرت ابو طالب نے جب حضور دا وسیلہ لے کے دعا کی تھی چھم چھم بارش آگئی تے لوگاں دیا دوڑا لگ گیا. لوگ کہتے ہیں اسی جے گھراں تک نہیں پہنچے تے مکے دی گلیاں چ گوڈے گوڈے پانی پیا پھر رہا سی. لوگاں نوں پتہ لگ گیا کہ آ جڑا بچہ ابو طالب دے گھر رہندا نا کوئی عظمت والا ہی ہے. سبحان اللہ. وللآخرۃ خیر لک من الاولی. جو ویلا گزرتا جا رہا اللہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیاں عظمتاں نوں بتا رہا. نوجوان جڑے ویلے نبی کریم دی عمر مبارک 12 سال ہو گئی. ایک دن نبی کریم علیہ السلام نے ویکھا چچا ابو طالب تیاری پہ کر دے نہیں. قریب آ کے ویکھیا چچا جان اپنے اونٹاں دے اوپر سوار لگ رہے ہیں. اسے سفر دیاں تیاریاں ہو رہی ہیں. نبی کریم علیہ السلام قریب آ کے فرماتے ہیں چچا جی کتنے چلے ہو. حضرت ابو طالب نے پڑھ کے سینے دے نال لایا فرمان لگے سنیا میں ملک شام تجارت لے جا رہے ہوں. نبی کریم اپنے بچپن والی معصومیت نال اپنی نبوت والی معصومیت نال حضور فرماتے ہیں چاچا جی میں بھی نال جانا چاچے نے پڑھ کے سینے نہ لا لیا. فرماتے ہیں چاچے دیے جانے پر بڑا طویل ہے بغیر میں بھی نہیں رہ سکتا. سونے بچپن کی عمر پر بڑا طویل ہے تھک جاؤ گے میں دونوں لے کے نہیں جانا. ادھر چاچا جان تیاری پہ کر دینے تھوڑی دیر دے بعد ویکھیا نبی کریم نکرے بیٹھے پھر روندے نے چاچے دا کلیجہ کب گیا آگے پڑھ کے سینے
जाता है आज मेरे नबी पहली बार लंबे सफर पे जा रहे नौजवानों 55 भी है उम्र भी 12 साल है साले चाचे दे नाल तिजारत ली मुल्क शाम जा रहे हैं ये पहला सफर मेरे नबी का लंबा सफर जेड़ा फरमाया नौजवानों हदीस पाक दे अंदर आता है उलमा सीरत ने लिखे आए मेरे इधर मक्के जो काफिला तुरे आओ राह दे अंदर एक आबादी आई एक बस्ती आई जिसका नाम बसरा शहर है उस बसरा शहर के अंदर एक रेगिस्तान उस रेगिस्तान के अंदर एक ईसाइयां का गिरजा है एक ईसाइयां का इबादत खाना है उस इबादत खाने के अंदर एक ईसाइयां का पादरी है जिसका नाम हैरा राहब है सलाम से उलमा ने तजजीज लिखे आए उन्होंने इस बात पे वो हैरा किया जाता है वो हैरा जमाना बड़ा परहेजगार बड़े तकवे वाला पूरे दुनिया के अंदर होंगे तकवे की बड़ी शोहरत है नौजवानों ने बस्तियां छोड़ के जंगला चढ़ेरे लाए उन्हें रेगिस्तान चढ़ेरे लगा ले हर वेले इंजील के तौरातियां तिलावत कर रहा है आसमानी किताबां दा आलिम ते हाफिज है नौजवानों उलमा ने फरमाया 400 साल उम्र है हर वेले अपने गिरजे दे अंदर इबादत करता रहता है बड़ी बड़ी दूर दराज तो लोग ओदे कोल इल्म हासिल करने वास्ते आते हैं नौजवानों किताबां च लिखे आओ हज़रत सलमान फारसी भी किसी दौर के अंदर ओदे शागिर्द रहे हैं नौजवानों जिहड़े वेले काफिला मक्के वाले आ रहे आओ वो हैरा राहब रोजाना अपने उस गिरजे दी छत ते चढ़ जाता है उस राह वाल वेखदा है जेहड़ा राह मक्के तो शाम वाल जा रहा है उन्हें किताबां च पढ़िया सी इस राह तो कदे आखिरी नबी ने गुजरना इस राह तो कदे आखिरी नबी ने गुजरना है नौजवानों दिल दे रात मेरे नबी दी उड़ीक करदा है सारा दिल दे रात इंजील दी तिलावत करदा है जदों सुबह आउंदी है अपने मकान दी छत ते चढ़ जाता है नाले मक्के दे उस राह वाल वेखदा है नाले रोके कहदा सोहणिया कदों आवेंगा सोहणिया कदों आवेंगा पता नहीं जिंदगी वफा करे या ना करे सोहणिया जल्दी आ जाओ उम्र दे सवेरे गुजरते जा रहे उम्र दे सवेरे गुजरते जा रहे सोहणिया उम्र दी ढीकर हो गई हो शामा पहन वालियों ने सोहणिया जल्दी आ जाओ जेड़ियां रामां च बैठा हो तेनों वेख के मरना चाहना हो नौजवानों सवेरे से रात अपने मकान दी छत ते चढ़ के रामां वेखदा है या मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह फरमाते ने रो गया खुदाया वेगा ये रास्ता ये ठीक दिल भरे अपने दा महल चे चढ़ के किस वेले दिल काली पावे मैं रोवा अंदर पड़े सुबह ते शाम आके गिरजे की छत ते खलो जाते रो रो के यार दिया रामा उड़ीक दे कदों आवेगा 400 साल उम्र हो गई अजे नहीं उन किताबां च लिखा है कि वेला हो गए अमन दा बोली जाओ सुभान अल्लाह उन किताबां च लिखा कि वेला आउण दा हो गया जो जो दी उम्र गुजरती जाती है फिक्र बढ़ती जाती है नौजवानों नाले उड़ीक दे नाले रोंदा नाले कहंदा महबूब मेरे आ जा रो रो के न मर जावा अखियां बंद करके तुसी भी मेरे नाल मिल आओ नबी नूं आवाज़ हमारी तैयार दियां उड़ीकां करिए एडा लाजपाल नबी गुलामां नूं मायूस नहीं करदा गुलाम ते कबर च टुर जाए ओथे भी मिलन आ जांदा है कदे पुकार के वेखो ते सही मिल के पढ़ो महबूब मेरे आ जा रो रो के मर जावा महबूब मेरे आ जा रो रो के
بیٹھی ہے جنہیں اونچی آواز نہ ہاتھ لگا نبی پاک نو آواز ماری محبوب میرے آ جا جب تک میں حضرت یوسف کی زیارت نہ کر لوں اللہ فرما دعا قبول ہے انہیں آکھا یوسف کتھے ملے گا اللہ نے فرما فلان جگہ جا کے نہ کنان تے مصر کے درمیان ایک کنواں ہے اس کنویں سے جا کے آرام کر تے یوسف آوے گا میں کہوں اڑیک سنا لگا جنہوں اڑیک ہوئے کتابہ جو لکھا ہے کہ انہیں 1200 سال اس کنویں کی عبادت کی 1200 سال کے بعد جب حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے تے ویران نے آپ نے جب رسے نہ بن کے کنویں چ لٹکایا نا رسی کٹی تے حضرت یوسف کنویں دے اندر گئے تے جبریل نے جنت دا تخت لے آ کے قدماں دے تھلے بٹھایا نا حضرت یوسف علیہ السلام تخت تے بیٹھے تے ایک نوجوان اے دا نام سی یہودا اچانک کنویں دی دیوار دے وچوں باہر نکل کے نا تے کبھی آ کے تخت تے بیٹھ گیا اللہ دے نبی یوسف علیہ السلام ایک فرمان لگے مینوں ویراں چھڑیا تینوں کنے چھڑیا مینوں تے ویراں کو میں چھڑیا تو کتھے آ گیا ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں کھوج ویراں نہیں چھڑیا تینوں کھوج میریاں اڈیاں لے کے آیاں جب اڈی کر سکیاں ہن پھر ماضی چل کے آ سبحان اللہ 400 سال دی اڑی سی تے حضور آ گئے دھڑکنا تیز ہو گئی آگے انہیں دیکھا کہ کافر ٹریا کے اور درخت دے نیچے بیٹھ گیا یہ بڑی طویل داستان ہے میں تانوں بڑی مختصر کر کے سناواں لگا اودی نگاہوں بس حضور دے چہرے تے
انہیں دیکھا کہ درخت دے نیچے نہ سائے تھلے لوگ بیٹھے بچہ سمجھ کے تے حضور نو ذرا تھوڑا سائڈ پہ کیتا نبی پاک دھوپے بیٹھن لگے نا تو بحیرہ راہب کے اندر میں دیکھا کہ یہ اس طرح کر کے نا درخت ادھر جھک گیا جدھر حضور بیٹھے تھے انہیں میرے آقا تے نا ان کر کے چھاؤں کر دیتی جب چھاؤں ہوئی نا حضور تے کہنے لگا اوئی نہیں ان نوجوانوں نے جب دیکھا کہ سارے بیٹھ کے آرام کر رہے قافلے والے تھوڑی دیر بعد دینا ٹر جانا ہے ہن خیال آیا کہ ماں یہ نزدیک آ کے نے تے دیکھاں بھی نہ تے قریب بھی نہ جاواں تے کی کراں عشق جیاں رمضان بکریاں ہی ہوئی ہاں عشق آپ بھی اولا دے دے کم بھی اولا دے ان خیال آیا ہوے نا تے سارے دی دعوت کرا پھر او بھی ہون تے کول بٹھا کے تے رج کے بیٹھا سیرت نگار لکھتے ہیں کہ اے بحیرہ راہب اپنی کلی چو نکلے تے ٹریا نا قافلے دے قریب آیا کہنے لگا قافلے دا سردار کون ہے حضرت ابو طالب فرمان لگے میں سردار کہنے لگا میں کوئی خدمت حاضر ہویا کہ آج دوپہر دا کھانا کوڑے سارے دی دعوت میرے والے حضرت ابو طالب نے سارے مکی قریب آ کے کہنے لگے سانو بھی عرصہ گزر گیا تو گزر دیا ایتو سینکڑوں قافلے گزر کے تیرے ہوندے ہیں تو کدے کسی دا حال نہیں پوچھیا لوگ درخت دی چھاویں کہنے لگے تو کدے اپنی گلی دی چھاویں میں نہیں کسی نے بیٹھن دیتا پانی تے تو کدے کسی نے پوچھے نہیں تے اج کیویں انہیں اس طرح کر کے نا حضور نے رخ انور پر ویکھ کے کہنے لگا سچ اج نا تواڈے قافلے دا سردار بڑا سونا ہے سبحان اللہ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے میں تے دو تقریراں کر کے آیا اج میں لاہور جانا تسی تے میرا خیال ہے کہ نیند سے پوری کر کے آئے اچھا بولو سبحان اللہ آ جڑا میری ہاتھ نہیں نا چکدا ناز رب اللہ دا سہارا کراؤ تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ کہنے لگا اج تواڈے قافلے دا سردار بڑا مکیاں کہ جٹیاں کہ سی دوپہر ویلے آ جاواں ایک گھر آیا نوکراں نو کہنے لگا جلدی کرو تیاری کرو آج آوی کھانا بنایا جی سبحان اللہ اس کا انتظام کرو سارے نو کہنے لگا تسی سارے نو سنبھالے جی تے او جڑا دا خاص کمرہ سی نا عبادت خانہ اونوں سجا کے پھلاں دی سیج بٹھا کے تے کہنے لگا ایتھے دولہا ہوے گا تسی برات نو سنبھالیا جی میں دولہے نو سنبھالاں جوانوں ایک نالے کھانے تیار کراندہ نالے چھت پہ جا کے نہ تے بار بار ویکھ رہا حضور کی پہ کر دینے سرکار کی پہ کر دینے کدے سونے دا اٹھنا ویکھ دے کدے بیٹھنا کدے ٹرنا ویکھ دے پھر آ کے نالے تیاریاں کرا رہے ہیں وہ جدو پائی نے ویڑے آنا ہوئے پتہ نہیں پھر کیویں دیاں تیاریاں کرنیاں پیندیاں وہ کدے چھت پہ کدے زمین پہ کدے چھت پہ کدے زمین پہ جا رہے چکر لگائی جا رہے نوجوانوں بیلا گزریا نا آپ اس طرح کر کے نا ہاتھ بن کے ہوں دروازے چکر ہو گیا استقبال کرنا ایک آیا دوسرا آیا سب آئے وہ نہیں آئے وہ بڑا حیران ہو کے تے پوچھتا ہے کوئی رہ کے نہیں رہا انہیں آکھا نہیں جی سارے آ گئے دوڑ کے چھت تے جا کے درخت دے سائے تھلے بے کر کے حضور سائے تھلے بیٹھے نیچے آ کے کہنے لگا نہیں میں لگتا کوئی رہ گیا ہے کوئی رہ گیا ہے ایک بول کے کہنے لگا نکل دیا کہ بچہ چھڑ کے آیا اپنے سامان کی حفاظت نہیں چھڑے آیا ہیرا رام کر کے کہنے لگا وہ چلے ایک دولہے پیچھے ساری برات نخرے چکی رہے ساری برات نخرے ایک دولہے پیچھے اٹھائے جا رہے کہنے لگا لوگوں کی نکاح پہ آخرے ہو نکاح پہ آخرے ہو اپنی پوری کائنات جو دے نالوں پٹائی
ایک لاڑے پیچھے ساری برات دے نخرے چلے پر دولے پیچھے انہیں آکھا وہ جھلے ہو براتی سارے آگے تے دولہ چھڑ ہے پہلے انہوں لے آؤ دولے حضور دے تایا جان حضرت حارث دوڑ کے گئے تے نبی پاک نے اٹھا کے لے کے آئے گرامی قدر حضرات انہوں ڈیکاں لائی بیٹھا ہے تے کہندے اجڑی نو وسا جاوے لگیاں نبھا جاوے محبوب نو آنکھوں دی ایک بار تے آ جاوے نوجوانوں جڑ ویلے کمری والے اندر آئی سونے نو لے کے خاص کمرے چ چلا گیا نبی کریم نو پھلاں دی سیل تے بٹھایا آپ اپنے ڈوڈے منہ تے مار کے میرے نبی دے سامنے تے سامنے ہو کے بیٹھ گیا بڑے ادب نال پیش آ رہے ہو کرانا کہنے لگا باقی سارے دی خدمت تسی کرو کوئی آپ چھوٹی جی ہستی نہیں عرب دا بہت بڑا راغب سی لوگ غیب دی خبراں ادھر ادھر کچھ نہ دے میاں محمد بخش رحمت اللہ علیہ تے بڑی محبت دی گل لکھی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جے سونا کر جا کر ہووے حضرت ابو طالب نے کہنے لگا بچہ کون ہے فرما میرا بیٹا کہنے لگا اے دے ماں پہ تے دنیا تے کوئی نہیں اے تے یتیم پیدا ہوئے فرما تینوں کیوں پتہ کہنے لگا آسمانی کتابہ جو لکھے حضرت ابو طالب فرمان لگے میرا مجھے بیٹا ہی لگ رہا ہے پر میں نے چاچا ماں تھے کہ امی ابو دنیا تے کوئی نہیں کہنے لگا آسمانی خبر ٹھیک ہے کہنے لگا انہاں دی اکھیاں سرخ پہ ہوئے نیند پوری نہیں ہوئی فرمایا نیند پوری ہے پھر سرخ کیوں نہیں فرماتے نے انجی رہ دیا ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جو میں پر کے سرائیاں رکھیاں نے میں نے ایک بھی پڑھیا کرنا مردو نین کٹورے دو نین کٹورے اب جی سرما تگا دائے ماذا دٹورے کہنے لگے جی ایک اکھیاں ایک رہ دیا ان کی آنکھوں کی مستیاں بات پوچھ میں کدے ڈوب جاتے ہیں اچھا کہنے لگا اے ذرا اجازت دے ہوتے نا دی کانڈ مبارک تو ذرا کپڑا چکیا ہے حضور دی کانڈ تو کپڑا چکیا دے ویکھا مہر نبوت رو کے چیخ مار کے کہندا یہ او ہوئی ہے حضرت ابو طالب کہنے لگے کون ہے کہنے لگا ابو طالب میں واجے کا حقیقت سناوا کہنے لگا اے جڑیاں سماعت کتاباں نازل ہوئیاں کتاب دے اندر تیرے بھتیجے دا ذکر ہے اے اللہ دا آخری نبی اللہ دا آخری نبی ہوے گا
اس ویلے نبی پاک کے سامنے ہاتھ جوڑے تے کہنے لگا سونے پتہ نہیں تو کدوں نبوت کا اعلان کرے پر میں آج ہی تیرا کلمہ پڑھ چلیا ہاں سونے میں آج ہی تیری نبوت ایمان لے کے چلے رہا جدو قیامت نو اپنے غلاماں دی گنتی کرے تے وچ میری بھی گنتی کر جناب یہ قدر حضرات نبی پاک جدو ٹورے تے روندا سی کتاباں وچ لکھیا روندا تے کہندا ٹور بھی چلے روک دا میرے مصطفیٰ نو تے روندا ہے نالے قدماں دے بوسے لیندا ہے گرامی قدر حضرات یہ بچپن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر حضور ول ویکھ کے یہودیاں نو تے عیسائیاں نو خبر ہو جاندی سی یہ ہوے جدا آسمانی کتاباں وچ اللہ نے ذکر کیتا ہے کہ آخری نبی آمن نبی اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے اللہ تعالیٰ حضور دے عشق دی دولت عطا نصیب فرمائے آمین وآخر دعوانا